إن هذا القرآن يهدي للتي هي أقوم بے شک اے قرآن دسیندے او راہ جیڑی بالکل سدھی ہے. بے شک اے قرآن دسیندے او راہ جیڑی بالکل سدھی ہے. جیڑی بالکل سدھی ہے. جیڑی بالکل سدھی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. فَإِذَا النُّجُومُ طُمِسَتْ تے جڑن ستارے جڑے ہیں وہ مٹ ویسن. وَإِذَا السَّمَاءُ فُرِجَتْ تے آسمان جڑا ہے وہ جھر ویسی یعنی ترٹ پھرٹ ویسی. وَإِذَا الْجِبَالُ نُصِفَتْ اور جی ویلے پہاڑ ریزہ ریزہ یعنی دھوڑ بنا کے اڑا دیتے ویسن. وَإِذَا الرُّسُلُ اُقِّتَتْ جی ویلے رسولاں دا وقت بھی مقرر تھی ویسی یعنی قیامت والے دیہاڑے پہلے رسولاں کول گواہی کیتی ویسی. لِأَيِّ يَوْمٍ اُجِّلَتْ کہ کیڑے دہاڑے واسطے یہ سارے معاملے دیر کیتی گئی ہے. لِيَوْمِ الْفَصْلِ یعنی اون فیصلے دے دہاڑے واسطے. وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الْفَصْلِ تو تسا کیا سمجھ دے بے وہ فیصلے دا دہاڑا کیا ہے. وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ بربادی ہے اون دہاڑے کوڑا کرن والے واسطے جنہاں نے دین کو کوڑا کیتا، رسول کو، ان دی کتاب کو، ان دی تعلیمات کو انکار کیتا، کوڑا کیتا، آخرت کو کوڑا کیتا. الم نہلک الاولین کیا اساں پہلیاں کو ہلاک نہیں کیتا. ثم نتبعہم الآخرین تے انہاں دے پچھو اساں بھیجیاں وا دوجھاں کو. کذالک نفعل بالمجرمین تے ایویں ہی اساں مجرماں دے نال معاملہ کرینے. ویل یومئذ للمکذبین بربادی ہے اون ڈاڑے کوڑا کرن والے واسطے. الم نخلقکم من ماء مہین کہ اساں تو کو پیدا نہیں کیتا ایک بڑے ہی بے قدرے تے حقیر پانی نگل. فجعلناہ فی قرار مکین تے اساں ٹکا دیتا اوکوں ایک محفوظ ٹکانے تے یعنی انسان دی پرورش جڑی ہے رحم مادر وچ. الا قدر معلوم ایک مدت تک جڑی مقرر ہے. فقدرنا تے اساں کو ول پورا کر دیتا. فنعم القادرون تے کیا خوب ہیں اساں صاحب قدرت یعنی کو ول پورا انسان بنا دیتا. ویل یومئذ للمکذبین تے بربادی ہے اون ڈاڑے کوڑا کرن والے واسطے. الم نجعل الارض کفاتا کیا اساں زمین کو ہر شے ولیٹ گھنن والی نہیں کیتا نہیں بنایا یعنی زمین جڑی ہے وہ مردیاں کو ولیٹی آندی ہے تے اپنے اندر گھدی آندی ہے اور جانوراں تے نباتات ہر شے کو اپنے اندر گھدی آندی ہے. تو اساں کیا زمین کو ہر شے ولیٹ گھنن والی نہیں بنایا. احیاء و امواتا جیندیاں کو تے مردیاں کو سارے کو ولیٹی آندی ہے. وجعلنا فیہا رواسیا شامخات تے اساں اندر تو رکھیں بڑے بڑے بھاری بوجھ یعنی بڑے اچے اچے پہاڑ. واسقیناکم ماء فراتا تے اساں تو کو پلایا پانی جڑا ترے بجھاون والا تے میٹھا پانی. ویل یومئذ للمکذبین بربادی ہے اون ڈاڑے کوڑا کرن والے واسطے. انطلقوا الی ما کنتم بہ تکذبون یعنی ہن میدان حشر دا ایک نقشہ ہے. ٹرو اون شے دی طرف جیڑی شے تساں جا کو تساں کوڑا کریں دے آوے یعنی قیامت کو تساں جھٹلیں دے آوے. ہن ٹرو اون پاسے جیڑی شے کو تساں کوڑا کریں دے آوے. انطلقوا الی ظل ذی ثلاث شعب ٹرو اون چھاں دی طرف جن دی 3 شاخاں ہوسن یعنی وہ دھوئیں والی کار ہوسی اون دے یعنی کھنڈا ہویا ہوسی. لا ذلیل ولا یغنی من اللہب جن دے وچ نہ کوئی چھاں ہوسی تے نہ او بھا دی تپش کول کم آسی. انہا ترمی بشرر کالقصر تے اون دی چنگاریاں ایویں ہوسن جویں کوئی محل دی طرح ہوسن. کانہ جمالۃ صفر یا جویں پیلے رنگ دے اٹھ ہوندن یعنی چنگاریاں اتنے وڈے وڈے ہوسن کہ جویں اٹھاں والی کار جڑے اٹھ وڈا اٹھ ہوئے ایویں ایک اون دی چنگاری ہوسی. ویل یومئذ للمکذبین بربادی ہے اون ڈاڑے جنہاں کوڑا کیتا. ھذا یوم لا ینطقون اے وہ دہاڑا جڑن اے بول بھی نہ سکسن یعنی جرم اتنا ظاہر و باہر ہو سی کہ ان لڑے بول بھی نہ سکسن. ولا یؤذن لہم فیعتذرون تے انہاں کو گال دی اجازت نہ ہو تے نہ ہی انہاں کو دی اجازت ہو سی کہ کوئی بہانہ یا عذر یا کوئی توبہ اپنی ان لڑے پیش کر سکیں. ویل یومئذ للمکذبین اور ان لڑے بربادی ہو سی ان لڑے واسطے انہاں واسطے جنہاں کوڑا کیتا. ھذا یوم الفصل اے ہی وے فیصلے دا دہاڑا. جمعناکم والاولین اسا جمع کرسوں تاکوں بھی تے اگلے لوگوں کو بھی جڑے تواڈے کول پہلے آئے. فإن کان لکم کید فکیدون تے نبی
انہاں کو آکھو اگر تورے کول کوئی چال ہے تو میرے اتنے چلا کے دیکھ انو ویل یوم ذل المکذبین ہلاکت و بربادی ہوں ڈاڑے کوڑا کرن والے واسطے یعنی آکھا ویسی کہ دنیا تو تسا میرے خلاف بہت چالاں چلیں بڑے سازشاں کیتن اور میں کو دین تو ہٹاون دی تے میرے ساتھیاں کو اتھا بھی اگر کوئی تارا دا لگ سکتا ہے تو چل دیکھو دیکھا تورا اتھا دا لگتا ہے یا کوئی نہ ان المتقین فی ظلال و عیون تے جڑے اللہ کو ڈرن والے ہوسن او ایک ایہو جہیں ٹھڈی چھاواں وچ ہوسن تے نہراں تے چشمے وچ ہوسن وفواکہا مما یشتہون تے میوے ہوسن انہاں واسطے جیڑا او منگسن تے چاہسن کلو وشربو ہنیم بما کنتم تعملون کھاو پیو تے رج کے کھاو اے او شے جہندے واسطے تساں عمل کیتا ہے اے بدلہ ہے تواڈے عملاں دا اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ایویں ہی ایسا بدلہ دینے ہیں نیکوکار لوگاں کو وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ بربادی ہے اون ڈیڑے کوڑا کرن والے واسطے کلو وتمتعوا قلیلا انکم مجرمون انہاں کو آکھا ویسی دنیا وچ کھا گھنو دنیا دا سامان برت گھنو تھوڑے دہاڑے دی گال ہے تو سب بے شک مجرم تے گناہگار ہی وے وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ بربادی ہے اون ڈیڑے کوڑا کرن والے واسطے وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ تے جرن انہاں کو آکھا ویسی کہ رکوع کرو تے انہاں ڈیڑے رکوع بھی نہ کر سکسن کیونکہ دنیا جو انہوں نے کوڑا کیتا اتھا سجدہ یا رکوع کرن دی انہاں کو توفیق نہ تھی سی وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ ہلاکت و بربادی اون ڈاڑے کوڑا کرن والے واسطے فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ تے ول ہن این گال دے بعد یعنی قرآن دی ایڈی ساری حدیث پوری سورت دے بعد بیا او کیڑی شے تے ایمان گھن آسن مطلب اے اگر ایڑی گال دے بعد بھی ایمان نہیں گھنا دے تو وال بھائی کیڑی گال تے ایمان گھن آسن سورہ نبا بسم اللہ الرحمن الرحیم عما یتساءلون اے کیڑی شے دے بارے تورے کول پوچھ دے پین ان النبأ العظیم اچھا اون وڈی خبر واسطے پوچھ دے پین قیامت الذی ہم فیہ مختلفون جہندے وچ اے مختلف جھگڑے پاتی کھڑن تے اختلاف کیتی کھڑن جو بھائی تھی سی نہ تھی سی اٹھائے ویسوں نہ اٹھائے ویسوں جہندے بارے اے اختلاف رکھی کھڑن کلا ہرگز نہیں سیعلمون جلدی نہ کو پتہ لگ ویسی ثم کلا سیعلمون والا سعد ہرگز نہیں جلدی نہ کو پتہ لگ ویسی الم نجعل الارض مہادا کیا ایسا زمین کو ایک بچھاونا نہیں بنایا کیونکہ بالکل ہی بچھا لیتا تورے واسطے تو ساؤندے ٹرتے پھر دے والجبال اوتادا تے پہاڑاں کو میخا نہیں بنا دیتا کہ جی میں میخ ٹھوک دیتی ویندی ہے پہاڑاں کو یہ زمین ٹھوک نہیں دیتا وخلقناکم ازواجا تے تورے ایسا جوڑے جوڑے نہیں بنا دیتے ہر کہیں دے جوڑے ہیں انساناں دے جانوراں دے ہر شے دے جوڑے وجعلنا نومکم سباتا تے نیندر کو بنایا توری تھکن کو توری تھکاوٹ کو دور کرن واسطے باعث سکون واسطے وجعلنا اللیل لباسا تے رات کو تورے واسطے لباس بنا دیتا ہے جڑا یعنی ایک لباس پا کے انسان اوڑھ نہیں میں اتنے کچھ گھت کے سم پوندا وجعلنا النہار معاشا تے دین کو بنایا توری روزی کماون واسطے وبنینا فوقکم سبعا شدادا تے تولے اتنے ایسا بنائیں 7 بڑے مضبوط یعنی آسمان 7 آسمان اللہ نے بنائیں وجعلنا سراجا وہاجا اور اندے وچ اسا رکھا ہے ایک دیوا جڑا بلدا ہے تے روشن ہے یعنی سورج وانزلنا من الموسرات ماء ثجاجا تے اسا اندے چوں آسمان دے وچوں پانی دے بھرے ہوئے بدلیاں کول ایک ریلا پانی دا وسایا یعنی موسلادھار بارش تھی اندے وچوں لنخرج بہ حبا و نباتا تاکہ اندے پانی دے ذریعے ایسا کڈوں اناج کو بھی دانے بھی اور سبزہ بھی و جنات الفافا تے باغ وہ ہیں جڑے پتے ولیٹے ہوئے ہیں یعنی بڑے گھنے باغ ہیں بڑے پتیاں دے بھرے ہوتے شاخاں دے تے درختاں دے تے ساول دے بھرے ہوئے باغ ہیں ان یوم الفصل کان میقاتا بے شک فیصلے دا دہاڑا مقرر ہی یوم ینفخ فی الصور تے جی ڈڑے سور پھکا ویسی فتاتون افواجا تساں بھی فوج یعنی فوج در فوج گروہ در گروہ بن کے لگے ٹرے آسو وفتحت السماء فکانت ابوابا تے آسمان کو بھی انہوں کھول لیتا ویسی تے ان دے دروازے بن ویسے وسیرت الجبال فکانت سرابا تے پہاڑ چلا دیتے ویسے تو وہی میں تھی ویسے جی میں ریت بھربری تے چمک دی ہوئی ان جہنم کانت مرصادا دے گنو جیڑی جہنم ہے وہ توری تاڑ چ بیٹھی ہے وہ گھات لا کے بیٹھی ہے توری تاڑ چ بیٹھی ہے للطاغین مآبا تے جڑے سرکش لوگ ہوندن انہاں واسطے وہ ٹکانا ہے لابثین فیہا احقابا تے او اندے وچ راسن مدت ہا مدت لا یذوقون فیہا بردم ولا شرابا نہ اندے کوئی
ٹھڈی شے کو چکھے سن تے نہ اندے وچ کوئی انہاں کو پیون واسطے کوئی مشروب مل سی، الا حمیما و غساقا، سوائے گرم پانی دے تے زخماں دا دھوون یعنی پیپ دے، جزاء وفاقا، اور بدلہ بھی انہاں کو پورا پورا بھرپور دتا ویسی، انہم کانوا لا یرجون حسابا، اے او لوگ ہن جیڑا دنیا دے وچ اپنے حساب دی توقع نہ رکھیندے ہن، مطلب وہ آدھے ہیں کہ کیڑا حساب تے کتوں دا حساب، اللہ نے سارے کو بخشی دینا ہے تے کوئی نہ کوئی سفارش تھی ویسی، حساب نہ رکھیندے ہیں۔ مطلب یہ کہ دنیا چ انسان کاروبار بھی اگر بے حسابہ رکھے تو ایک ڈیڑے مار کھاندا ہے، کیونکہ حساب تو ہے ہی کوئی نہ، تو جڑا انسان ٹکے ٹکے دا حساب رکھے کہ اتنا سرمایہ فلانے کو دیتا ہے، اتنا فلانے اندر کول گھننا ہے، اندر کول دیونا ہے، تو ول اوندا نظام ٹھیک ٹردا ہے۔ تو جڑا آخرت واسطے اپنے دہاڑے کو گن گن کے رکھے کہ اللہ نے جتنی زندگی دیتی ہے اور بڑی جتنی محدود ہے، اندر میں چنگائیاں کروں اچھائیاں کراں تو اگلے دہاڑے میں قیامت والے دہاڑے میرے کو حساب تھی سی، جے کوئی ان گال دا احساس ہوندا ہے وہی کام کریندا ہے، تے جڑا کوئی بے مفروضے اپنے ذہن وچ رکھے تو اندے جڑے اوندا وال حساب ٹھیک طرح نہیں ٹردا۔ تو حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم، تواڈے وچوں جڑے بندے دے 2 دہاڑے برابر گزرے او ایویں سمجھو گھاٹے چ گئے، یعنی ہر آون والا دہاڑا پچھلے دہاڑے کو نیکی دے اعتبار نہ چنگا ہونا چاہیے، جہاں برابر ہی تھی گئے کہ کل جتنے نیکیاں کیتے ہیں اج بھی چلو الحمدللہ اتنے تو تھی گئے۔ فرمایا یہ گھاٹا ہی میں روز کوشش ہونی چاہیے اگو کو لگو ودھن دی، جی میں انسان دنیا اگو کو لگوں ودھن واسطے کوشش ہوندی ہے کہ میرے کو زیادہ سرمایہ تھی وے، بیا میرا کاروبار پھیل ونجے، بیا میرے کو سرمایہ اولاد زیادہ تھی ونجے اور میری عزت زیادہ تھی ونجے، شہرت زیادہ تھی ونجے، میری کول ہن میں منسٹر بن ونجا، میں ہن حکومت چا ونجا، اختیار زیادہ تھی ونجے۔ تو انسان دنیا وچ بھی اگر ایویں اندی انسان اصل شے ترجیح ہے، دنیا چ اگو ودھنا چاہندے وے یا آخرت اگو ودھنا چاہندے وے۔ وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا، تے انہاں ساری آیات کو ڈٹھائی دے نال کوڑا کر دیتا۔ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا، تے اساں بھی ہر شے کو گن کے رکھا ہوئے، گن کے لکھ رکھا ہے۔ فَذُوقُوا فَلَن نَّزِيدَكُمْ إِلَّا عَذَابًا، بس اے نہ چک سن اندے وچ مگر انہاں دے عذاب دی سختی وچ اضافہ تھی سی۔ ان للمتقین مفازا، بے شک جڑے اللہ کو ڈرن والے انہاں کو اپنی مراد مل سی، حدائق و آنابا، انہاں کو باغ مل سن، انگور مل سن، و قواعب اترابا، تے او نوجوان سونیاں عورتاں مل سن جڑی انہاں دی سینگیاں ہو سن، ہکے عمر وچ رہن والیاں ہو سن، و کاسن دہاکا، تے پیالے ہو سن جڑے مشروب کول چھلکدے ہوئے، لا یسمعون فیہا لغوا ولا کذابا، اور اون جنت دے وچ او کوئی واہیات گال نہ سن سن اور نہ ہی کوئی جھوٹی گال سن سن۔ جزاء من ربک عطاء حسابا، اے بدلہ ہو سی تیرے رب دی طرفوں اور حساب ان دی طرفوں دتا ہویا ہو سی، یعنی پورے نیت اور اخلاص اور عمل دے مطابق۔ رب السماوات والارض وما بینہما الرحمن لا یملکون منہ خطابا، اور رب جڑا پروردگار ہے آسمان دا زمین دا تے انہاں دے درمیان جڑا کچھ ہے ان سب دا مالک ہے، تے وہ رحمان ہے، بڑا رحم کرن والا ہے۔ لا یملکون منہ خطابا، اور ان دے سامنے کہیں کو بولن دا کوئی اختیار نہ ہو سی، خطاب کرن دا کہیں کوئی اختیار نہ ہو سی۔ یوم یقوم الروح والملائکۃ صفا، جی نڑے کھڑے تھی سن روح اور فرشتے صفاں دے وچ، روح یعنی انسانی روحاں اور دوجے فرشتے جڑے ہیں یہ سارے دے سارے صفاں دے کھڑے ہو سن۔ بعض نے اندہ آکھا ہے کہ روح تو مراد ہی تھا روح الامین حضرت جبرائیل علیہ السلام، بعض نے یہ تشریفی کی تھی کہ انہاں دے امام ہو سن، فرشتیاں دے وڈے سردار ہو سن، وہ بھی ہو سی تو پچھوں صفاں بد کے فرشتے بھی کھڑے ہو سن۔ لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا، تے کوئی گال نہ کر سکسی کوئی گال نہ کر سکسی مگر جے کو رحمان اجازت رہے سی تے گال یو بالکل ٹھیک تے صحیح کرے سی۔ ذالک الیوم الحق، اے دہاڑا ہی وے بالکل برحق۔ فمن شاء اتخذ الی ربہ مآبا، بس جیڑا بھی چاہے اپنے رب دے کول ٹکانہ بنا گھندے۔ انا انذرناکم عذابا قریبا، اسا تا کو خبردار کر دیتا ہے ایک عذاب دے بارے جیڑا بہو نیڑے ہے تے آون والا ہے۔ یوم ینظر المرء ما قدمت یداہ، اور جین والے انسان دیکھ سی جیڑے اندے ہتھاں نے اگو اعمال بھیجن، ویقول الکافر، تے اون جڑے کافر آکسی یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی ہوا ہا، کاش میری ماں نے میں کچھ جمایا ہی نہ ہویا، اج میرے کول حساب نہ تھی گیا۔ یعنی عذاب دی سختی دے حوالے نال اندی اور آخرت دی حیبت دے حوالے نال اے آیا اے صورتاں ہیں۔ سورہ نازعات
بسم اللہ الرحمن الرحیم والنازعات غرقن، قسم ہے انہاں فرشتیاں دی جڑے ٹبی مار کے چھک گتے نے. اتھا مراد ہے انسان دی جڑی موت دا ویلا آندا ہے تو فرشتہ انسان دے اندر ہاتھ مار کے یا ٹبی مار کے جویں بھی ہے اللہ بہتر جاندا ہے تے او اون دے اندر اون دی جان کو چھک گندے. قسم ہے انہاں فرشتیاں دی جڑے ٹبی مار کے جان کو گھسیڑ تے چھک گندے. والناشطات نشتن، تے ول اون دی گنڈ کو کھولیندن آہستہ دے نال، مطلب جان جتھا اڑی پئی ہے اون جان دی گنڈ کو کھول دیندن تاں جو اون دی روح جڑی ہے نا نکل ونجے. والسابحات سبحن، تے ول او تیرن والے ہن تیزی دے نال، مطلب او اون جان کو روح کو گھن کے ول کو تیر دین تے گھن ویندن اللہ دی طرف. فالسابقات سبقن، تے ول او بھجن وچ ایک بعد اگو ٹر دین، مطلب یہ کہ ظاہر ہے ایک وقت تے کئی روحاں قبض تھیندے پے ہوندے دنیا تے ول او فرشتیں دی آپس وچ دوڑ ہوندی ہے، مسابقت ہوندی ہے جو اگو کون پہلے جلدی گھن ویندے. فالسابقات سبقن، تے ول او اگو ود دین بھج کے او کو دوڑ لا کے. فالمدبرات امرن، تے ول او معاملات دی تدبیر کرن والے، یعنی او فرشتے جان تو علاوہ دنیا دے بے کم بھی جن ہواواں کو ٹورنا ہے، بارش ورساونی ہے یا نباتات فصل کو گامنا ہے، تے ول اللہ دے او کماں دی تدبیر واسطے ان معاملات واسطے تدبیر کریں دیں. یوم ترجف الراجفہ، اور جی ڈیڑے کم سی او کمبھن آلی، یعنی دنیا کو کمبھایا ویسی جنہاں پہلا سور پھکا ویسی. تتبع ہر رادفہ، تے ہوں دے پچھو آسی ڈوجھا، یعنی ایک سور تو بعد روجا سور. قلوب یومئذ واجفہ، اور کتنے دل ہوسن جڑے اون جڑے دھڑک دے پے ہوسن، یعنی اللہ دی خوف اور حیبت اور خشیت کل. ابصارھا خاشعہ، تے اکھیں انہاں دے بڑے جھکے ہوسن. یقولون، تے آدھے ہوسن اینا لمردودون فی الحافرہ، کیا اسا ولدے پٹھے پیر ولدے واپس تھے ویسوں، یعنی دنیا چ آکسن کیا ولدے اسا یعنی جمائے ویسوں، ولدے اسا کھڑے تھی ویسوں. ایزا کننا عظاما نخرا، کیا جرن اساڑی ہڈیاں پولیاں تے بتھیاں تھی ویسن، پرانی بسیدہ ہڈیاں بن ویسوں، کیا ولدے اساں اپنے پٹھے پیر ولدے واپس ولائے ویسوں. قالوا تلک اذن کرۃ خاسرہ، انہاں دا آکھن یہ ہا کہ اگر اے واپسی ہو گئی، اگر اے واپسی والا معاملہ صحیح ہے تو والے بڑے نقصان تے خسارے والا معاملہ ہو سی. یعنی اوے تو اسا منیں دے تو کوئی نہیں سے کہ محمد دی گال کہ بھائی اسا ولدے جیندے تھیسوں، لیکن آپس دی نجی محفلاں چ آدھن ایک بیکوں یعنی آہستہ آہستہ کہ اگر یار گال ہے، اگر محمد جڑا کچھ آدھا پے یہ اگر ہویا صحیح ول ساری خیر کوئی نہیں، ول سارا نقصان ہی نقصان ہے. اور اپنے دلیں چ آدھن اور اپنی محفلیں چ آدھن، لیکن حضور کے سامنے اپنی ہیڑی نہ دیندے ہیں. فَإِنَّمَا هِيَ زَجْرَةٌ وَاحِدَةٌ، او تا ایک بس جھڑکی ہو سی، جی میں ایک جھڑکی ہوندی، یعنی سورج جنہیں پھکا ویسی تو وہ ایک زبردست بڑی کری آواز ہو سی. فَإِذَا هُمْ بِالسَّاحِرَةِ، تے ایک دم او میدان حشر وچ آ پہنچ سن. حل اتاک حدیث موسیٰ، کیا تواڈے تک موسیٰ دی گال نہیں پہنچی؟ اذ ناداہ ربہ بالواد المقدس طوا، جڑن اون دے پروردگار نے او کو سڈیا اون مقدس وادی جہندا نام طوا ہے. اذهب الی فرعون انہ طغی، تے اون دے رب نے او کو آکھا کہ ونج موسیٰ فرعون دی طرف او بڑا سرکش تھی گیا. فقل هل لک الی ان تزکا، تے او کو آکھ دے کہ کیا تیرا دل آدھا ہے کہ تو خود اپنے آپ کو سنوار گھنے، یعنی اپنا تزکیہ کر، تے مطلب اللہ دے سامنے سرخرو تھی. وَأَهْدِيَكَ إِلَىٰ رَبِّكَ فَتَخْشَىٰ، تے میں تو آکھیں تو میں تیری رہنمائی کراں تے تاکہ تیرے اندر کوئی خوف پیدا تھی وے. خوف ہے انسان دا آخرت دا خوف، اللہ دا ڈر، وہ چیز انسان کو نیکی تے کاربند کریں دے. تو میں تیری رہنمائی کراں گال تے کہ تیرے اندر بھی کوئی خشیت دل دے وچ ڈر پیدا تھی وے. فَأَرَاهُ الْآيَةَ الْكُبْرىٰ، تو موسیٰ نے او کو دکھائی ول او وڈی نشانی، مطلب او جڑا عصا سٹ کے او جڑا معجزہ دکھایا. فَكَذَّبَ وَعَصَىٰ، لیکن انہیں او کو کوڑا کیتا، آکھا اس کے اے معجزہ کوئی نہیں، نہ تو اللہ دا رسول ہیں، یہ سارا جادو ہے. وَعَصَىٰ، تے انہیں نافرمانی کیتی تے آکھا نہ مننا. ثُمَّ أَدْبَرَ يَسْعَىٰ، تے وال انہیں کنڈ ولائی تے اپنی کوشش شروع کی، تو یعنی کنڈ ولا کے بے جادوگراں کو، یعنی انہیں آکھا جادو ہے تو جادو دا توڑ پیش کرن واسطے انہیں کوششاں شروع کر دیتے جو بے بنا جادوگراں کو کٹھا کراں. فَحَشَرَ، تے انہیں وال سارے کو جمع کیتا. فَنَادَا، تے انہاں کو آکھن لگا. فَقَالَ، آکھوس انا ربکم الاعلیٰ، میں تہاڈا رب اعلیٰ ہاں. یہ جڑا دعویٰ ہوندا ہے یہ سیاسی حاکمیت دا دعویٰ ہے،
یعنی وہ سمجھدا کہ دنیا دے وچ میں تہاڈا حاکم ہاں. موسیٰ دا جا رب ہے اگر ہے تو اول تو میں منیندا کوئی نہیں, یا اگر ہے بھی صحیح تو آسمانہ تک ہے. اتھا میں تہاڈا رب ہاں تے وڈا رب میں ہاں تے میرا آکھا تو مننا پوسی اور حاکمیت میری ہے تے حکم میرا ٹرسی. تے اے انہیں دعویٰ کیتا یعنی اتھا میں تہاڈا حکمران ہاں تے جو کچھ میں آکھسا تو مننا پوسی. فَأَخَذَهُ اللَّهُ نَكَالَ الْآخِرَةِ تے ول اللہ نے پکڑا حکم آخرتی سزا ہے والاولا اور دنیا دی سزا, یعنی اللہ نے حکم ول آخرتی چی پکڑا تے دنیا چی. ان فی ذالک لعبرۃ لمن یخشی, اور دیکھو ایندے وچ بے شک ایک عبرت دا مقام ہے اون شخص کیتے کہ جیڑا اللہ کو ڈردا ہے. مطلب ہے کہ جندے اللہ دا ڈر ہوئے او موسیٰ او اے فرعون دے انجام کو دیکھے کہ کیڑی اوری وڈائی ہے, کیڑا اپنے آپ کو انا ربکم الاعلی آدھائی, کیڑے اندے باغات ہن تے کیڑے اندے محلات ہن تے کیڑی اندی قوت ہے تے کیڑی اندے فوجاں ہن تے کیڑی اندی وڈائی ہے, تے ساری جڑی اللہ نے غرق کر دیتی ہکے دہاڑے دے اندر او کو مٹا دیتا. تے اے ڈرن والے واسطے ایک بڑا عبرت دا مقام ہے. انتم اشد خلقا ام السماء, کیا تہاڈا بناون مشکل ہے یا آسمان دا بناون مشکل ہے؟ وہ جو آدھے ساکو اللہ وال نہیں بنا سکتا, تو اللہ نے فرمایا تسا تے نکی جی میں سوئی ہی وے آسمان کو دیکھے جو اسا او کو بنا کیتا ہے تہاڈا بناون کیڑی اوکھا گال ہے. بناہا جے کو اسا بنایا, رفع سمکہا فسواہا اسا او کو اچا کیتا, اون دے ابھار کو اچا کیتا تے ول او کو بالکل متوازن تے برابر بنا دیتا آسمان کو. وَأَغْطَشَ لَيْلَهَا وَأَخْرَجَ ضُحَاهَا تے رات کو اوندا اندھارا رات کو اوندا اسا اندھارا دیتا تے اون دے وچوں اسا فجر کو کڈ کیتا. مطلب ہے رات کو اندھارے دے طور تے بنا دیتا ول ہوں دے وچوں اسا سورج کو کڈ کے روشن کر دیتا. والارض بعد ذالک دہاہا تے اون دے بعد اسا زمین کو بالکل صاف صاف طور تے تہاڈے واسطے وچھاونے دے طور تے وچھا دیتا. اخرج منہا ماہا و مرآہا, اور اون زمین دے وچوں اسا تہاڈے واسطے پانی بھی کڈا تے چارہ بھی کڈا, یعنی او چارہ جڑا تہاڈے بھی کام آندا ہے تہاڈے جانوراں دے کام آندا ہے. والجبال ارساہا تے وال پہاڑاں کو بھی اللہ نے زمین دے ٹھوک دیتا. متاع لکم ولانعامکم, اور اے سارا کو جڑا سامان نکلدا ہے اے تہاڈے واسطے بھی ہے تے تہاڈے جانوراں تے ڈنگراں واسطے بھی ہے. فاذا جاءت الطامۃ الکبریٰ تے جڑا او آسی او ہنگامہ عظیم او وڈی آفت جی لے آسی قیامت دی. یوم یتذکر الانسان ما سعی, اون انسان کو چیتا آسی کہ جڑا انہیں کمایا, اون انسان کو ہوش آسی کہ میں دنیا کے کمائندہ رہ گیا تا کیا کریندا رہ گیا. چیتا آسی کو یعنی خیال آسی جو ہاں اون کیونکہ دنیا اتنا غرق آئی تو دنیا کماون تے اون دے واسطے اتنا اون دے لگا ہوا آئی کہ چیتا نہ آندا آئی, خیال نہ آندا آئی کہ اللہ دے سامنے پیش تھی ونے تے حساب تھی ونے. جنہاں دے ہنگامہ وجسی تے والی کو پتہ آسی چیتا آسی جو انہیں کیا کمایا. وبرزت الجحیم لمن یرا تے اون دے جڑی دوزخ ہے وہ ظاہر کر دیتی ویسی دیکھڑ والے واسطے. فاما من طغا, بس جیں ول سرکشی اختیار کی تھی. وآثر الحیات الدنیا تے دنیا دی زندگی کو ترجیح دیتو اس آخرت تے. فإن الجحیم ہی الماوا تو ول دوزخ ہوں دا ٹکانا ہے. واما من خاف مقام ربہ تے جیڑا اپنے رب دے سامنے کھڑے تھیندے ہوئے ڈردا رہ گیا, جو اللہ دے سامنے کھڑا تھی سا کیا جواب دے سا. ونہن نفس عن الہوا تے انہیں اپنی خواہش نفس کو روکے رکھا, انہیں اپنے نفس کو روکے رکھا خواہشات. انسان دا معاملہ تو یہ ہے کہ سارا دنیا دی طرف یعنی انسان دی توجہ آخرت تو ہٹ دیے, ساری توجہ دنیا, تو دنیا کو جڑی شے راغب کریں دی وہ نفس ہے. نفسانی خواہشات تو ہوندن جڑی انسان کو آدن کہ دنیا زیادہ اور اون دے وچ کھپ ویندا ہے, اون دے گم تھی ویندا ہے, اور اون دے نہ اللہ یاد رہندا ہے نہ آخرت یاد. تے لیکن آخرت دے بارے اوندا تصور یہ ہوندا ہے کہ اللہ تعالیٰ بس تھیونی ہے تے جنن تھی سی پئی بخشیج ویسوں کوئی سفارے تھی ویسوں اسا تے نبیاں دی اولاداں ہی چوں ہیں ساکو کہیں کچھ آکھنا ہے. تے یہ سارے تصورات انسان دے ذہن چ آندے. تے اللہ حضور نبی کی صلی اللہ علیہ وسلم ایک حدیث این حوالے نہ کو یاد آئی ہے کہ آپ نے بڑی پیاری حدیث ہے. القیس من دان نفسہ والعمل لما بعد الموت. عقل مند انسان حضور نے فرمایا او ہے جیڑا اپنے نفس دی خواہشات کو روکے رکھے, قابو رکھے, تے عمل او کرے جیڑے حکم این زندگی تو بعد فائدہ دے بنا لیں, چنگے عمل سونے عمل تاکہ آخرت جو فیصلے. والعاجز من اتبع نفسہ ہواہ وتمنى علی اللہ. تے بے وقوف انسان وہ ہے کہ جڑے اپنے نفس کو بالکل کھلا چھوڑ دے,
نفس جوڑا تقاضا کرے اندر پیچھو ٹورا ونجے تے اللہ دے بارے او غلط امیداں بدی ودا ہوئے کہ اللہ غفور رحیم تے بخشن والا تے نفس کو تلے کھلا چھوڑے تو اندر کو وڈا حضور نے فرمایا یعنی حماقت مبتلا بھی کوئی نہیں۔ اصل تو یہ ہے کہ انسان اپنے نفس کو روکے اور عمل اچھے کرے، اللہ تے یقین رکھے تے قرآن دے مطابق زندگی بسر کرے، او یعنی فرمایا کہ عقل مند انسان۔ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ تو جنت ہی اوندا ٹھکانا۔ یسألونک عن الساعۃ ایان مرساہا، یہ تورے کو پوچھتے ہیں قیامت دے بارے کہ او کڈن او قائم تھی سی، اوندا قیام کڈن تھی سی۔ فیما انت من ذکرہا، تو اکوں دے ذکر نال کیا سروکار، یعنی تساں کوئی اے تا نہیں وے کہ ان دی تاریخ لکھی ودے وے تے دسائی ودے وے جو کرن تھی ہونی ہے، یہ تورا کام تو ہے ہی نا، یہ تورے کو کیوں پوچھ دیں کہ قیامت کرن تھی جی۔ فیما انت من ذکرہا، تو اکوں دے ذکر نال کیا کام، الی ربک منتہاہا، او تب ان دی انتہا تا تیرے رب دے کولے، یعنی ان دا فیصلہ تا اللہ نے کرنا ہے کہ وہ کرن تھی ہونی ہے۔ انما انت منذر من یخشاہا، تو ستا صرف خبردار کرن والے ہی وے، اور اوکو خبردار بھی اوکو کر سکتے وے جہاں وچ کوئی ڈر ہے، کوئی اللہ دا خوف ہے، کوئی ڈر ہے تو سبھی اوکو سمجھا سکتے، باقی یہ جو پوچھ دن قیامت کرن تھی سی وہ اللہ بہتر جاندا ہے۔ کانہم یوم یرونہا لم یلبثوا الا عشیۃ او ضحاہا، اور جی ڈرے اوکو دیکھ سے نہیں یعنی قیامت کو ایویں لگ سی انہاں کو جی میں دنیا چ نہیں رہے، یا ایک شام رہن یا کوئی فجر دا ایک حصہ رہن، یعنی دنیا دی زندگی انہاں کو ایویں لگ سی کہ پلک جھپک دے اکھ جھمک کہندے دنیا دی زندگی لنگ گئی ہے، حالانکہ اتھا انسان سوچیندا ہے حالی تا بڑی زندگی پئی ہے، حالی تا بڑا لمبا ٹائم پہ ہے، حالی بڈھے تھی سوں وال ایک کرے سوں وال او کرے سوں، لیکن قیامت والے ڈیڑے یہ زندگی باویں 70 سالہ تے 80 ہے تے باویں 90 تے 100 ہے، وہ آکسی میں تا کوئی ایک دہاڑا یا ایک شام رہے، یہ انسان دا کمپیریزن اللہ نے رسا۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وایاکم بالآیات والذکر الحکیم۔